صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا آپ صلی اللہ علیہ وسلم نے جس مشکل سفر دے اندر نال جانا مشرقین مکہ دیا ٹولیاں بن گئیاں تلاش کر رہے ہیں دنیا دے لالچ دے اندر ایک سوٹ ملے گا ایک بندے دے بدلے دے اندر یہ تمہیں مل گئے تے تو سوٹ مل جائے گا اللہ واللہ سارے جناب ٹولے بن گئے گروہ بن گئے چکر لگا رہے ہیں تلاش کر رہے ہیں کوئی کدھرے نکل گیا کوئی کدھرے نکل گیا پیچھے ابو جہل چند بندے لے کے ابو بکر صدیق کے دربار تے پہنچ گیا رضی اللہ تعالیٰ عنہ دے دربار تے پہنچ گیا ابو جہل ہاں کافر ہائے ظالم لیکن ان بھی پتا کہ اگر ابو بکر صدیق آمنہ دے لال اگر اپنے گھر دے اندر نہیں دے ابو بکر دے گھر دے اندر انہیں